میری لٹ گئی چادر ہے سب لٹ گئے زیور، میری لٹ گئی چادر سب لٹ گئے زیور، ہو تڑا کفن میں خاک بنے دیا، اللہ دے حوالے حسین اللہ دے حوالے حسین حسین اللہ دے حوالے حسین اللہ دے حوالے حسین اللہ دے حوالے میرے سام جہان تے نوال تو پہلے، وہ نہیں لاش تو اٹھ دی بھیڑے، وہ اسا نہیں سنیا پوچھے قاتل کولوں، او کر گھنا میں ویر دے بھیڑے، وہ اٹھی لاش بنا تو جھڑکا جھلکے، وہ میری امان مصائب سینے، ہوئی آدھی تر گئی شام دے پاسے، او میری قسمت ویر حسین، شالا نگری ویر آباد ہوگی جگتے جیندہ سجاد روی، شالا نگری ویر آباد ہوئی جگتے جیندہ سجاد روی، میں بخت لٹا کے ہے دوہے پتر کہا کے، میں بخت لٹا کے دوے پتر کہا کے، کل نسل مکائی ویندیاں، اللہ دے حوالے حسین اللہ دے حوالے حسین حسین اللہ دے حوالے حسین اللہ دے حوالے حسین میرے ویر تا سم گئے نال تیڑے کھل گئے دیگر دیوال میرے، میرے ویر تا سم گئے نال تڑے کھل گئے دیگر دیوال میرے، تیڑی مقتل گاہ چوں ہے میں خاک شفا کوں، تیری مکے تلگاہ چوں میں خاک شفا کوں، بیٹھی اپنے سر وچ پیندیاں، اللہ دے حوالے حسین اللہ دے حوالے حسین حسین اللہ دے حوالے حسین اللہ دے حوالے حسین تیکو ویرن ملن کیتے آئیاں، زخمی گل چمان کیتے آئیاں، تیکو ویرن ملن کیتے آئیاں، زخمی گل چمان کیتے آئیاں، تیڑے ہاتھ نہیں لب دے ہیں کچھ ٹکڑے جس دے، تیرے ہاتھ نہیں لبدے کچھ ٹکڑے ڈس دے، تیڑا چہرہ ویر گلے دیا، اللہ دے حوالے حسین اللہ دے حوالے حسین حسین اللہ دے حوالے حسین اللہ دے حوالے حسین ہمار میں ونج بازاراں وچ خطبے پڑھ کے درباراں وچ، امار میں ونج بالاراں وچ خطبے پڑھ کے درباراں وچ، اسلام بچے ساں تے کو حق من ویساں، اسلام بچے ساتھ کو حق من ویسا، پئی وعدہ ویر کرے
بڑی مہربانی انا للہ و انا الیہ راجعون انا للہ و انا الیہ راجعون شام میں غریباں دی رات بہت اوکھی رات ہے سارے اے او رات ہے انہاں خیمہ کو ایویں اگ لئیے جی میں شکاری جنگل کو بھا لینا انہاں خیمہ کو ایویں اگ لئیے جی میں شکاری جنگل کو بھا لینا دعا منگی کرو شالا 4 وقت کہیں ماں تے اوکھے نہ آویں پہلا کیڑا وقت میرے تے کرو سوال اللہ نہ کرے ڈینہں لہ ونجے سیاہ اندھیرا ہو ونجے تے چھوٹا بچہ گھر نہ ہوئے میں کو ممبر دی قسم ماں سر تے برکا چپیسی تے او تک پتر کو گلیندی راسی جے تک لبسی نہیں تے جین دے نال کدا ہی نہ بولی ہو سی اون دے والے پاسے دیکھ کے اسی منت لا میں کو پتر نہیں پیا لبدا دوجا وقت اللہ نہ کرے طوفان آ ونجے سیاہ اندھیری چل ونجے میں کو ممبر دی قسم ماں او تک پتر کو گلیندی راسی جے تک نہ لبسی جین دے نال کدے نہ بولی ہو سی او کوئی اکسی میں کو پتر نظر نہیں پیاندا تیجا وقت اللہ نہ کرے کہیں گھر کو بھا لگ ونجے میں کو ممبر دی قسم ماں اون خیمے اون دروازے والے پاس نہ ویسی جتا سونا چاندی پیو سی اون حجرے والے پاس ویسی جتا پتر ہو سی چوتھا تے آخری وقت اللہ نہ کرے کہیں گھارے چ لٹ پے ونجے میں کو ممبر دی قسم لٹ پے ونجے نا ماں اکسی سونا چاندی زیور ہر شے گھن ونجے لیکن میرے پتر کو کچھ نہ آکے میں کو ممبر حسین دی قسم شام غریباں دی رات یہ 4 وقت علی دی دی تے کٹھے آ گئے 4 وقت علی دی تھی تے کٹھے آ گئے سیاہ اندھیرے چل گئی ہے آگ لگ گئی ہے سیاہ اندھیرے چل گئی ہے آگ لگ گئی ہے میری سین سجاد کو نہیں جگایا میں کو ممبر دی قسم لوٹ مکیے آگ مجھے بجھیے پتر دے کولا کھڑیے تے رو رو کے کھڑیے تے سجاد ہون لوٹ مک گئی ہے آگ بجھ گئی ہے لوٹ مک گئی ہے آگ بجھ گئی ہے میری سین سڑی ہوئی چوب چاہیے پہلا چکر ولی ہے الحافظ والحفیظ بابا جی اے بی بی ایڈی وڈی پردادار ہے جندہ لہجے بابے دے لہجے جنوکا ہوئے بی بی پہلا چکر ولی الحافظ والحفیظ بی بی دوجہ چکر ولی بی بی آدھی اکبر ماں پیرے وڈی رہنی میرا تلے پوجا چکر ولی آوازاں دی اماں میرا تلے میں کو ممبر دی قسم پوجا چکر ولی اگل مار کا دے غازی بھیڑ پوری وڈی رہندی شور بار درازیوں میں کو ممبر دی قسم پوجا چکر پہ وندی نگاہ پہ بغور سوارے آوازاں دی اماں سارے گھر پوج نہیں بجا گھوڑے سوار بابا پلدی شرابی غریب ہوئے اکل مار کا دیا گھوڑے سوار لیدیا دیئے میرے پلے گھوڑے سوار نہیں رکا بیجوین کر کے دیا گھوڑے سوار لٹیا گئی میں ممبر دی قسم گھوڑے سوار نہیں رکا میرے پلے آلیت غریب کھڑیے آوازاں دی ماں مرنی گھوڑے سوار نہیں پیا رکدا آوازاں دی ماں میں آپ رکے دیا شور بور دوازیوں میں ممبر دی قسم میری سین دی حالت میری ہے گھوڑے سوار دے غریب یہ میٹا دوار دی بات تجھے ہاتھ نال پردہ بڑھائے اکل مار کا دے گھوڑے سوار میں غازی دی بین علمہ
جی بابا میں نو کرا میلا بتا دم گھوڑے سوار نہیں رکا دوجا وین کر کے گھوڑے سوار مال مال آباد بیڑا جیڑا بندہ شامی غریبہ تنی روندا رب جانے کدا روزی سیدہ دی بہت مراتے میں ممبر دی گزا میں جدوں گھوڑے سوار نہیں رکا شور کو ڈالے میں ممبر دی گزا میں ہوں گھوڑے سوار دے سامنے والی ہے عقل مار کے دے گھوڑے سوار میں نجات والے علی دی دیا جی بابا میں نوکرام اعلان دفاقا آوازاں دے گھوڑے سوار میں نجات والے علی دی دیا جدا نجات والے علی دا نام ہے گھوڑے سوار دے تو آگا چھوڑ گئی ہے عقل مار کا دے ڈرنی میں تیرا بابا علی سیدہ دے نجب چھوڑایا میری دھی بارے مدینے دیئے میرا تلے ایدے سونے رونا لے میرے تے کرو سوال اکبردہ بابے جویا بابے کو کربلا دا حال لیا اکبر دی برچی دسیا غازم دے ٹکڑے دسیا بال دے بال لسیا میں تمہیں بار دی قسم میں نہیں ہے میری سین ہوتا ہے جتا چوڑ پرددار بی بی بیٹھی ہیں اکبر مار کے دل بی بی میں خالی ولی ایمان دی دیا کہ کل کو چادر رہتا میں گنے میں گو بابا میں جی بابا میں نو کرام اعلان دفاقا آوازہ دی میں خالی ولی ایمان دی دیا کہ کل کو چادر رہتا دیا میں گو بابا ملے لگی ہے میرے سر دے چادر کوئی نہیں آج میری امری بدول میرا تلے ساری بیبیاں جنردہ حالا پاتے کوئی بیبیاں دے ہوئے جڑے ویلے میرا جوان مارا گئی کوئی بیبیاں دے ہوئے جڑے ویلے میرا نادان مارا گئی میرا تلے میں تو ممبر دی قسم میرے امام ایک دفعہ سجے نہیں کہے وہ کھبے نہیں کہے آلیہ سینہ دی بابا دسا کیا دے دے میرے امام رنین رو کے دن ساریاں تو ملنا نہیں ہوں میں گولے جنا تیرے سا میری سکینہ گن گئی ہے آوازاں دے سجانے جدے دی گیرد نال روندی بیٹھی ہے میرا تلیوں میں تو ممبر دی قسمیں قریب ہیں حالت کیڑی گرم رہ جا گبرے زخمی کرنا تے لیندی بیٹھی ہے آدھی بیٹھی ہے دادا دیر لگ گئی ہے آدھی دادا میرے چھڑاوانا لگ گئی نہیں ہے میرا تلیوں میں تو ممبر دی قسمیں میرے امام قریب ہیں آوازاں دے دی میرا سلام بی بی سلام کر کے گر پئی ہے میرے امام دے دادے نال ناراض ہیں آگے دادا کا ناراضگی بھی نہیں ہے آج پتہ لگے امیر امیر ادھر غریب غریب ہونے اپنی بیوی کا کلماری نجب چھوڑ کے ٹرائے وہ لگ دے گیا میں جدا سن پاپا یہ چل دیے ہر ذرا پہ آدھی رہی دادا میری سینت دلمار کا دی اللہ کے نام ترزا بھراوا دیا جگیرہ تا میری گمان ہو گئے یا نہیں آوازہ دیا ہاں میری تھی ہوں دے رو رو کے آدھی میں کو اکبر دی جاگیر دیوی جیتا سے میرے تماجے مارے میں پیو دی لاش تصویر دی لاشوتے اجا کہے دن بھیڑ نہیں آئی تصویر دی لاشوتے اجا کہے دن بھیڑ نہیں آئی بے غیرت شام دل وس دیا نے تے جلاش دلوٹی کہے مندری کہے آریا ماما کہے آپ پوشاک لائی ویکھ لٹین دی لاش بھرا دی کانڈ کر گئی زہرا اللہم صلی علی محمد و آل محمد بار الہ اس غربت و مظلومی دے صدقے
آل محمد دی اس پریشانی دے صدقے، اس عظیم قربانی دے صدقے، اس شام غریبہ دے صدقے، اس لٹی ہوئی سادات کے صدقے میرا مالک، جو حاضر ہیں جو غیر حاضر ہیں تمام دی شرعی حاجات کو پورا فرما میرا مالک۔ بیمار کربلا دے صدقے جو بیمار ہیں بالخصوص توصیف انکل منو چاچا، جو بیمار ہیں تو چاچا اسماعیل، میاں شریف، بیرا، انہاں دی والدہ جی خاص طور تے چاچا ظفر، اور جو انہاں دا پوترا جی، جو مومنین بیمار ہیں بیمار کربلا دے صدقے جی، چاچا مشتاق بالخصوص میرا مالک و خالق بیمار کربلا دے صدقے تمام بیماران صحت کلی و کاملہ اور عاجلہ عطا فرما۔ ریاض شاہ صاحب نے جناب رباب دی جڑی جھولی دے صدقے میرا مالک جو بے اولاد ہیں انہاں نو اولاد صالح اور نرینہ عطا فرما، جنہاں نو دتے نہیں انہاں نو مولا حسین دے غمخوار اور حبدار بنا، انہاں نو صحت و تندرستی اور لمبی عمر عطا فرما۔ جو مومنین دامے درمے سخنے قدمے عزاداری سید الشہداء جڑے رنگ حاضر ہیں میرا مالک، جڑے رنگ حاضر ہیں میرے مالک، جویں تیرے حسین دی ممکان دیتی ہے میرا مالک، جویں تیرے حسین دی ممکان جائے دیتی ہے، جویں سین اپنی مکان دیتی ہے انہاں دی مکان قبول منظور فرما میرا مالک، تمام دی شرعی حاجات کو پورا فرما۔ یہ جڑے لوگ ساڈے نسل در نسل تازیہ داری کریں دے پین، تازیاں دی خدمت کر دے پین، تمام بانیان دی جو مرد قریشی صاحبان ارائیں برادری اور جو لوگ تعزیے دی خدمت کر دیں، جو زداری دی خدمت کر دیں جی، ایک قریشی مخدوم خاندان جی، ایک مخدوم قریشی خاندان غازی پیر آلے جی، انہاں دے سب دی توفیقات اضافہ فرما۔ جو مرحومین اس دنیا تو ٹور گئے بیمار مظلوم کربلا دے صدقے انہاں دی درجات بلند فرما۔ جو ساڈے بزرگ موجود ہیں مالک و خالق جناب مولا باب الحوائج دے صدقے انہاں نو صحت و تندرستی اور لمبی عمر عطا فرما۔ جڑے بے اولاد میں اگے آکھے مولا جناب بی بی رباب دے صدقے انہاں دی جڑی جیلی نو آباد فرما میرا مالک، ساڈے ملک پاکستان نو اس استحکام دے انو شاد و آباد رکھ میرا مالک، تمام بانیان جتنے سزاداری صدیاں تو اس چلدا پیا سلسلہ میرا مالک، اس شور کوٹ دے تمام بانیان نو تمام آستانیاں نو عزا خانے نو شاد و آباد تازہ ہو رہی امام زمانہ آباد و شاد رکھ، تمام مومنین محبین تمام مسلمان بھائیاں نو جڑے ساڈے سنی بھائی خاص طور تے عزاداری سید الشہداء شامل ہوندے دی انہاں دی تمام دی توفیقات اضافہ فرما میرا مالک، باب نواز نو صحت و تندرستی عطا فرما میرا مالک، انتظامیہ تحصیل ایڈمنسٹریشن اسسٹنٹ کمشنر ڈی ایس پی صاحب وابڈا دے لوگ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال دے عملہ انہاں جتنی عزاداری عزاداران دی خدمت کیتی ہے اسی سارے بانیان سارے محبان آل محمد سارے عزاداران انہاں دے تہ دل تو مشکور ہیں میرا مالک۔ انہاں دا بچہ بیمار ہے جناب مولا باب الحوائج مولا علی اصغر دے صدقے انہاں نو صحت و تندرستی عطا فرما میرا مالک، ساڈی جملہ حاجات شریعہ نو میرا مالک قبول پوری فرما، اور ساڈی دعا نو اپنی عظمت جلال دے صدقے اس وقت مصیبت و مظلومی غربت آل محمد دے صدقے اپنی بارگاہ مستجاب فرما۔ اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وَإِنَ حَتَّى تُسْكِنَهُ وَارْزَقْتَهُ وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد۔ نعرہ حیدری لبیک یا حسین